وی میری سٹیج تے پیا پڑھدا۔ ہن مل تساں پاونا با میں لکھاں کیویں؟ یار شاعر حضرات توجہ، ہی توجہ نہیں، بہت توجہ۔ ساری زندگی جس اس انسان دے سامنے میں اج تائیں چایا سر نہیں۔ جے تساں ڈوہڑا پچایا، میں قسم سٹیج چھوڑ بیٹھا۔ ساری زندگی جس انسان دے سامنے میں اج تائیں چایا سر نہیں، اوہدی لوڑ تے پیسہ کے شے وے، کدے میں سر پھایا سر نہیں۔ اور میرے سن کے حسرت شعراں نوں، اوئے اوہدا کیوں چکرایا سر نہیں۔ او بھاویں ملک دے نکل بگاٹ گئے، میرے یار ہلایا سر نہیں۔ مہربانی، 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 مہربانی۔ بھائی تنویر عباس حضور، مہربانی، حضور۔ نواب عصمت اللہ صاحب، اس دی جانے سر چوں نا، دنیا جانے پڑ سکا تے اس ہنج وی نہ جا کیتا۔ ایہہ زیادتی تاں ہے نا۔ ساری زندگی جس انسان دے سامنے میں اج تائیں چایا سر نہیں، اوہدی لوڑ تے پیسہ کیا شے وے، کدے میں سر پھایا سر نہیں۔ اور میرے سن کے حسرت شعراں نوں، اوئے اوہدا کیوں چکرایا سر نہیں۔ او بھاویں ملک دے نکل بگاٹ گئے، میرے یار ہلایا سر نہیں۔ او مہربانی ہے۔ او بسم اللہ بھتریا۔ ہتھ، جیہڑے وڈے لوک ہوندے نا علاقے دے، چنگے ہوون تاں عوام امان ہوندے نے انہاں تے۔ ناظم صاحب، توجہ نال ڈوہڑا سنا کہ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، سردار جے ترکڑے ہوون۔ جرات کہیں دی کہ ہووے جے کوئی غریباں ہلائے۔ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، سردار جے ترکڑے ہوون۔ سیفی صاحب، کھس لیندن داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ ہتھ رعیت نوں پاون نہیں دیندے، سردار جے ترکڑے ہوون۔ کھس لیندن داد زمانے توں فنکار جے ترکڑے ہوون۔ تے 100 دشمن حسرت جھل لیندے۔ 100 دشمن حسرت جھل لیندے، سنگی چار جے ترکڑے ہوون۔ او کسے ڈھگے وی چنگا والا کام کر ویندے نے، واہ کار جے ترکڑے۔ مہربانی۔ ہن کدے تسی میں کدے آکھو آ نا ہک گل چا، میں تہانوں جھٹی سنائی آ، میں بے ہک چا سنائی۔ بسم اللہ یار۔ ایہہ ہن آکھنا کھلو کے تے ودے آکھنا تاں ہور لوک وی بہوں آکھسن کھلو کے۔ ایہہ آکھدا ہک ڈوہڑا سنائی ونج، ہر روز سکول دے ونجن توں پہلے کنڈی آ کھڑکاونی یاد ای۔ ہر روز سکول دے ونجن توں پہلے کنڈی آ کھڑکاونی یاد ای۔ او میرے گل اچ حسرت باہیں پا کے ہر شرط مناونی۔ ہر روز سکول دے ونجن توں پہلے کنڈی آ کھڑکاونی یاد ای۔ میرے گل اچ حسرت باہیں پا کے ہر شرط مناونی یاد ای۔ اور تختی تے لفظ پیار دا لکھ کے۔ تختی تے لفظ پیار دا لکھ کے۔ چاہواں نال وکھاونی یار دی، او چوری کٹی ہوئی میرے بستے چوں نت بھڑ کے کھاونی یار۔ شاعر ذرا توجہ۔ مینوں ہسدیاں ویکھ کے جھڑک لیائی۔ اچھا، تساں جھڑکنے نے نا، تکرار سننا، با جھڑکا کیکوں کیکوں۔ مینوں ہسدیاں ویکھ کے جھڑک لیائی، وت یار روا کے جھڑکائی۔ نہ ہسن دتا ای تے نہ روون دتا ای۔ مینوں ہسدے ویکھ کے جھڑک لیائی، وت یار روا کے جھڑکائی۔ او پہلے جھڑک کے میتھوں پیر نپائے نی، وت پیر نپا کے، وت پیر نپا کے جھڑکائی۔ اور ملاقات دے حسرت حکم سنا کے، او مینوں گھر سدوا کے جھڑکائی۔ کدے دشمن بن کے جھڑک لیائی، کدے یار بنا۔ کدے دشمن بن کے جھڑک لیائی، کدے یار بنا کے جھڑکائی۔ کی نے یار؟ ہاں، نکل۔ اسی کملے جیندی سنگت پچھے ہر پیر فقیر تے گئے ہاں۔ اساں کملے جیندی سنگت پچھے ہر پیر فقیر تے گئے ہاں۔ پہلی واری اس دیاں اکھیاں دے لگے حسرت تیر تے گئے۔ اور پی پی کے زہر جدائیاں دے ٹر وقت اخیر تے گیا۔ توجہ، اوئے اوہدا اندر پھرول کے نہ ویکھا جیندی مر تصویر تے۔ اوہدا اندر پھرول کے نہ ویکھا جیندی مر تصویر تے گئے۔ محبت، محبت۔ کدی یار دے حسرت مہنیاں ماراں، کدے غیر دی ٹوکاں مار دتا، کدے غیر دی ٹوکاں مار دتا، کدے پیار نوں نفرت مار گئی، کدے دل دیاں شوقاں مار دتا، اور کدے شہر دی رونق مار گئی، کدے اجڑیاں جھوکاں مار دتا۔ او سنگیو، کدے اپنے آپ نوں میں مارا، کدے ظالم لوکاں۔ مہربانی۔ تینوں چس آ گئی اے نشیاں دی، تینوں چس آ گئی اے نشیاں دی، اج گھن کے لذت دا جھوٹا، مار کے سوٹا۔ تینوں چس آ گئی اے نشیاں دی، اج گھن کے لذت دا جھوٹا، مار کے سوٹا۔ او دھپ ساڑ سٹیسی عذراں دا، پٹ سٹیا ای سنگت دا بوٹا، مار کے سوٹا۔ اور پہچان تاں سہی میں حسرت ہاں، کر صاف توں ذہن ملوٹا، مار کے سوٹا۔ اوئے آقا جہاں میری زندگی دا جیہڑا سٹیا ای ساڑ سروٹا، مار کے سوٹا۔ سیفی، اس توں پہلے جیہڑا میں دوہڑا ہن سناونا نا، او جے عوام بیٹھی تاں میں دسے۔ اے غربت، اے پچھلی عوام کان دوہڑا جیہڑے چپ ہوسو۔ اے غربت جدن دا ہوش سنبھالا، میرے نال ہمیشہ رہی اے، بچیاں جہی اے۔ اے غربت جدن دا ہوش سنبھالا۔ رہی اے، بچیاں جیہی اے۔ او میرے دل دے پلک تے ہر ویلے ایہہ لمیاں تان کے پئی اے، بچیاں جیہی اے۔ تے میرے سنگیو، اس تے شکوے نہیں ڈھکدے۔ او سجی سائیڈ آلیو، کدے چھوڑ کے مینوں گئی اے، بچیاں جیہی اے۔ اس پیکے ساہورے نہیں چھوڑا، ایہہ ادا جے حسرت ڈھئی اے۔